پنجابی شاعر بابا عبیر ابوذری دی اک مزاحیہ نظم بکرا عید پیش خدمت اے۔ ماشاءاللہ 8000 دا بکرا لیا مسالی، اچا لما سوہن سنکھا پر وانجھ سمجھ مالی۔ بلیاں اکھاں ہرناں جیہیاں، کجلا پایا جاپے، جنہاں ایہنوں جنیا ہوسی کیسے ہوسن ماپے۔ چٹے کھر تے بلا متھا، دوندا پنج کلیانا، ساریاں سوہنیاں صفتاں والا سبھناں دے من بھانا۔ ٹھمک ٹھمک کے تردا سی تے جھانجھر چھن چھن چھنکے، گانی وچ میوزک وجدا کنگریاں تے منکے۔ بکرا کی سی مورت جیسا ہتھیں رب بنایا، پوری صدی چ ایسا بکرا جگ تے نظر نہ آیا۔ تردا سی تے موراں وانگر پیلاں پاندا جاوے، بولے تے اوہ شاعر وانگر جیوں مصرع فرماوے۔ جد میں گھر لیا کے بدھا محلہ ویکھن آیا، کسے نے کنا، کسے نے کنا اوہدا مل لگایا۔ 8000 توں 900 اتے قیمت اک نے لائی۔ 8000 توں 900 اتے قیمت اک نے لائی۔ میں بکرے دی سنگلی پھڑ کے اوہدے ہتھ پھڑائی۔ 8000 روپے دے نال میں 900 نفع کمایا۔ ایہہ اللہ دی دین سی تاں میں اللہ دے ناں لایا۔ اس 900 دا چھترا لے کے اس تے چھری چلائی۔ پہلوں وانگر مفتو مفتی ایہہ وی عید منائی۔ بہت شکریہ۔